رب العالمین نے فرمایا لا اقسم بہذا البلد، اے سونے محبوب مینوں شہر مکہ دی قسم ہے۔ یا اللہ شہر مکہ دی قسم کیوں؟ ایتھے تیرا پیارا گھر ہے، آب زمزم دا کنواں، بیت اللہ، صفا تے مروہ دیا نشانیاں۔ فرمایا نہیں، نہ قسم خانہ کعبہ دیئے، نہ قسم زمزم دیئے، نہ قسم صفا تے مروہ دیئے، یا اللہ پھر قسمہ کا دیا۔ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، سونے محبوب تو اٹے قدم مکے وچ لگ گئے نے، تاں مکے دیا قسمہ ارشاد فرما چاہے۔ قسم مصطفیٰ دے قدمہ دی۔ بہرحال میرا اس آیت تے موضوع نہیں، اگر اس تے ہوتا تو بڑی طویل گفتگو ہے، لیکن اس تو اگلی آیت میرا موضوع ہے۔ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدَ، فرمایا اور باپ دی قسم تے پتر دی قسم۔ حضرات مفسرین نے لکھیا اس باپ تو مراد حضرت آدم علیہ نبی علیہ السلام نے، ولد تو مراد آپ دی ساری اولاد مراد ہے، کہ جتنی اولاد آدم ہے ساری مراد ہے۔ حضرات آج ماں دی شان پڑھو، اللہ نے قرآن اچھ ماں دی شان بیان کی دیئے پر قسم نہیں کھاتی۔ حضرات پر باپ اور عظمتہ والی ہستی ہے، حضرات ماں دا بڑا مقام ہے، پر رب العالمین نے قسم نہیں کھاتی، لیکن جتھے باپ دا ذکر آیا فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدَ، فرمایا قسم ابے دی، ابے دی قسم ارشاد فرما چھڑی۔ اور قسم ہمیشہ ادو کھاتی جاندی ہے جدو کسی شے دی عظمت نو بیان کرنا ہوئے، کسی شے دے بدولتے نو بیان کرنا ہوئے، ہر عام شے دی قسم نہیں کھاتی جاندی۔ حضرات تو آنکھ آکھے قسم کھا، تسی اس مائک دی قسم نہیں کھانی، تسی اس ممبر دی قسم نہیں کھانی۔ قسم کھاؤ گے تے عظیم شے دی قسم کھاؤ گے، جے کھاؤ گے تے اللہ پاک دی قسم کھاؤ گے کہ مینوں اللہ دی قسم ہے۔ پتہ چلیا قسم کسی عام شے دی نہیں ہوندی، قسم جدوں بھی چکی جاندی ہے کوئی عظمتہ والی شے دی چکی جاندی ہے۔ حضرات تو میں عام انسان ہو کے جے قسم چکیے تے کسی ایرے گہرے نتھو گہرے دی قسم نہیں چک دے، جے تو تے میں قسم چکیے تے رب العالمین دی قسم چکنے ہاں، پھر اس باپ دے جوڑے تو قربان ہو جا کہ جدی قسم کسی عام انسان نے نہیں بلکہ ارشاد خدا نے چک چھڑی۔ فرمایا اور قسم ہے مینوں باپ دی اور پتر دی قسم ہے۔ گرامی قدر حضرات اے وہ باپ عظیم ہست پر جڑا تیرا حقیقی باپ ہے، استاد تینوں تعلیم دیندے ہے پر تیرا حقیقی باپ تینوں اس دنیا وچ رہن دے ڈھنگ سکھا چھڑدا ہے۔ گرامی قدر حضرات کسی انگریز نے ایک بڑی پیارا مصرع اور گولڈن ورڈز دیتے سن، a father is a banker provided by nature۔ انہیں آگے سی باپ ایک بینک ہے، ایک خزانہ ہے جڑا قدرت نے سانو مفت وچ عطا فرما چھڑے کہ جنہ مرضی اس بینک چوں لئی جاؤ تو انہوں کوئی پرواہ نہیں، یہ بینک پوچھن والا بھی نہیں کہ میرے پترا انہاں پیسہ لے رہا کدھر گیا۔ فرمایا a father is a banker provided by nature، فرمایا باپ نو اللہ نے ایک بینک بنا چھڑیا ہے، ایک خزانہ بنا چھڑیا ہے کہ جڑا اللہ نے تینوں بغیر کسی محنت تو عطا فرما چھڑیا۔ گرامی قدر حضرات حضور نبی کریم علیہ السلام دا فرمان ہے ماں دے پیرا تھلے جنت ہے اور باپ دا مقام بھی تھوڑا نہیں۔ گرامی قدر حضرات اس گل تو باپ دا اندازہ لاؤ کہ سجدہ کرنا، حضور دی بارگاہ وچ کوئی جانور آئے آ کے سجدہ کیتا، صحابہ کرام عرض کردے نے یا رسول اللہ یہ جانور ہو کے سجدہ کردے نے، اسی تے انسان ہاں ساڈا بہتا حق بندا سی تانوں سجدہ کر لوئیے۔ سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں، سجدہ اللہ تو سوا کسی کو جائز نہیں۔ سن باپ دی شان کی ہے، ماں دی شان سن کے رونا ہے، رونا چاہیے، پر سن کدی ابے دی شان سن کے آنکھ وچ آنسو آ جائے تے کیا بات ہے۔ حضرات مصطفیٰ فرمایا سجدہ کسی کو جائز نہیں، اگر اللہ تو سوا سجدہ جائز ہوندا تے میں بیوی نو حکم دیندا اپنے شوہر نو سجدہ کرنا ہے۔ اج ماں دی شان اسی سننے ہاں تے
ساڑھے لمحہ جو بڑی ٹٹ کے سبحان اللہ نکل دیئے حضرات اس ابے دا بھی تھوڑا مقام نہیں حضرات جے سجدہ کسی نو جائز ہوتا تے مصطفیٰ فرمان دے میں تیرے ابے نو تیری ابے واسطے سجدہ جائز ہوتا کہ تیری ماں تیرے ابے نو سجدہ کر دی حضرات پھر اس ابے دا مقام تھوڑا نہیں حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے غلام فرمان دے سرکار دی بارگاہ ایک بندہ آ گیا آگے عرض کرتا ہے آقا میرے ہوتے میرے والدین دے حقوق کی نے میرے ماں باپ دے میرے ہوتے حق کی نے فرمایا وَهُمَا جنتوں کا وَهُمَا ناروں کا فرمایا جے اونا نو راضی کر لویں گا تیرے واسطے جنت دے باغ بن جان گے یہ آج دا موضوع نہیں آکھنا سبحان اللہ جنہیں ابا جی نے بھی ماشاءاللہ کیا ہو جنہیں ابا جی نے بھی گانا کھڑیاں ہونگی انہیں نیوی پا کے گل کرنی کہ میں تے باقی پیڑ کیتا ہے تے جنہیں فخر نال باپ دی خدمت ہوئی گی سینہ چوڑا کر کے آکھے اللہ تیرا شکر ہے اے جڑیاں فضیلتہ کاری صاحب سنا رہے ہیں مینوں رب نے عطا فرما چھڑیاں رہے اللہ مصطفیٰ جان رحمت نے فرمایا وَهُمَا جنتوں کا وَهُمَا ناروں کا فرمایا اگر والدین نو راضی کر لویں گا اے تیرے واسطے جنت دے باغ بن جان گے تے جے ناراض کرے گا اے تیرے واسطے جہنم دا بالن بھی بن سکے پتہ چلیا جنی دیر تک والدین راضی نہیں انی دیر تک بیٹیا جنت بھی نہیں لبنی جو ہے کون باپ اچھا باپ دا مطلب ہوتا ہے ابا جی پنجابی چ کر لو ابا جی اب دا مطلب ہوتا ہے تیار رہن والا ایک اب دا مطلب ہوتا ہے بہار علماء نے لکھیا باپ نو باپ آندے ہی تانے جے باپ کرو تر جائے تے کر دیاں بہاراں لٹ جاندیاں نے تے جے بڑھا باپ کار کچھ بھی نہ سکدا ہوئے منجی تے لمیا پیا ہوئے حضرات وہ وڈیرا جسم پاویں تیرے واسطے کچھ بھی نہ کرے پر جے تو ادھی رات نو نہیں آویں اپنے بڑے باپ نو ویکھ لوے تیریاں ساریاں پریشانیاں رب دور فرما چھڑدا ہوندا اس کر کے باپ اب دا مطلب ہوندا ہے بہار فرمایا باپ کوئی عام شے نہیں ایک آدھی بہار ہوندی ہے جنہاں دے گھروں میں بہار چلی جاتی ہے اس باغ وچ چھاں ہی کوئی نہیں رہندی حضرات ایدہ دوسرا مطلب ہے تیار ایدہ مطلب ہے نہیں ابا صاحب تحمد بان کے کرتا شرطا پا کے تیار رہنے والے نو ابا آکھیا جانا نہیں تیار دا مطلب ہے کہ باپ انہوں آکھیا جاندہ ہے کہ جیڑا ہر لمحے اپنی اولاد دی مشکلات حل کرن واسطے اور اپنی اولاد دے دکھ برداشت کرن والے نو ابا آکھیا جاندہ اور باپ کو برداشت نہیں ہوتا ہوگی اولاد کو تکلیف ہو گئے آؤ حضرت اس باپ دے اس پتر دی گل کرنے ہیں 950 سال حضرت نوح علیہ السلام نے تبلیغ کی تھی تے سکا پتر منکر ہو گیا جناب نوح علیہ السلام کشتی وچ بیٹھے تے پتر پہاڑی تے چڑھ گیا تے اللہ فرمایا اے پیارے نوح پریشان نہیں ہونا اپنے پتر نو نہیں کہنا یا اللہ کیوں فرمایا جو تیرا ہوندہ تے تیرے نال ہوندہ وہ تیرا نہیں تاں کہ تیرے تو غافل ہو گیا ہے پتہ چلے جڑا باپ دی گل نہ مننے ہو بیو دا رہندا ہی نہیں اس تو مراد یہ نہیں کہ نسب بدل جاتا ہے یہ مطلب کہ وہ دے وچ خرابی آ جاتی ہے باپ نیک ہوئے یہ پتر بد ہوئے تے دا مطلب یہ نہیں کہ بیو بھی پیڑا ہے سمجھے بات ساڑھے لوگ کی کرتے ہیں اولاد گناہ کرے تے تانے ماں پیو نو اولاد پیڑا کام کرے تے تانا باپ نو یا ماں نو کیوں انہوں نے نہیں آکھے پیڑا کام کر یہ تے اولاد دی غلطی ہے حضرات اللہ فرمایا انہوں نہیں کہنا جے تیرا ہوتا تے تیرے نال آ جاندہ لیکن حضرت نوح علیہ السلام نے پھر بھی کشتی میں سوار ہو گیا کیا پترا کشتی میں جا جان بچ جائے گی پتر بول کے اندر ابا جی رب نے تے تانوں حکم دیتا ہے کہ یہ تہاڈا ہے ہی نہیں تے مینوں نہ آکھیا جے میں نہیں گل مننی آپ فرماتے کوئی گل نہیں پترا آ جا کہندا رب تانوں منع کرتا ہے فرمایا جتھے رب نے مینوں نبی بنایا اوتھے ایک باپ بھی بنا چھڑیا ہوا میں کلا نبی تے نہیں جتھے رب نے مینوں نبوت عطا کیتی ہے اوتھے رب نے میرے سینے وچ باپ دا پیار بھی رکھ چڑھیا ہے حضرات دائیں تے میاں صاحب رحمتہ اللہ علیہ فرماتے ہیں اونچیاں لمبیاں
اللہ اکبر. اولاد تکلیف ہوئے وچ ہوئے تے باپ کو برداشت نہیں ہوندا. اللہ دی ایک صفت ہے رحم کرنے والا اور ایک اللہ دی صفت ہے جلال دکھان والا. بیلیو یہ دوویں صفتاں رب نے ماں دے وچ بھی رکھیاں تے باپ نو بھی عطا فرما چھڑیا. اگر خالی رحم والی صفت ہوندی تے اولاد لاڈاں وچ بگڑ جاندی تے جے جلال ہی رکھدا تاں بھی اولاد خراب ہو جانی سی. اللہ نے دوویں صفتاں والدین نو عطا کیتیاں تاکہ اولاد سدھی طور پوے. اور باپ اگر کتے غصہ ہو بھی جاوے نا کسے کام تو ڈگ بھی دے تے حضرات رب کعبہ دی قسم ہے جو باپ دی اکھ ویندی جو پتر دی اکھ نہیں ویکھ سکتی. باپ اگلی منظر ویکھدا ہے کہ میرے پتر تے مشکل وقت آ جائے گا. گرامی قدر حضرات اس باپ کی گل نہ کر رہی جنہیں کربلا وچ اپنے شہزادے نو تیار کر کے کلا چھڈیا. جی آخ دیو ذرا سبحان اللہ. حضرات ذوالفقار کربلا دے میدان اندر امام حسین رضی اللہ تعالی عنہ نے شہزادہ علی اکبر نو تیار کر کے سواری تے سوار کیتا. حضرات نو دساں باپ دی محبت کی ہے. اے باپ کڈی عظیم چیز ہے بیلیو. اے پتہ ہے اودوں لگدا ہے جدوں باپ چلے جاندے نے. حضرات ذوالفقار مفت دیاں دعاواں مفت دیاں دعاواں حضرات مفت دیاں نیکیاں لبدیاں نے. توجہ کریا جے جدوں شہزادہ علی اکبر سواری تے سوار ہو کے تر پے ادھر میرے امام بھی ترنا شروع کر دیتا. حضرات سواری تیز ہو گئی میرے امام دے قدم تیز ہونے لگ پے. حضرات سواری نے دوڑ لائی میرے امام حسین نے بھی دوڑ لانا شروع کر دیتی. شہزادہ علی اکبر سواری روک کے پوچھیا بابا اے آپ شہید ہونے واسطے کلا رہی ہیں اے آپ ہی دوڑی جا رہے ہیں. امام حسین فرمانے نے میرے پترا شالا تیرا بھی 18 سال دا کوئی کڑیل جوان علی اکبر دا پھر تیرے کو میں پوچھدا باپ دی شفقت کی ہوندی ہے. آپ فرماندے نے بیٹے دین دا تقاضا ہے وے اے سارے جان قربان کر دین پر جتھے میں مصطفیٰ دا نواسا واں اللہ نے میرے سینے وچ باپ والا دل بھی عطا کر چھڑے. آپ فرماندے نے میں آپ نہیں تریا ایک مجبور باپ دے قدم ترن لگ پے نے. میں آپ نہیں تریا میرا تے تقاضا تے میرا تے عشق اندے سارے ہی قربان کرتے ہیں پر پترا جتھے رب نے مینوں نواسا مصطفیٰ بنایا ہے اوتھے مینوں ایک باپ بھی بنا چھڑیا. جدوں نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دی سجے زانو تے امام حسین بیٹھے نے کھبے زانو تے جناب قاسم بیٹھے نے نبی پاک دا پتر ہے. جبریل آ گئے عرض کی مولا رب پہ فرماندا دوواں چ ایک رکھ لو. سرکار نے امام حسین دے چہرے وال ویکھیا تے دل وچ خیال آیا کہ حسین چلا گیا تے میں بھی پریشان ہوواں گا تے میری زہرا بھی پریشان ہو جائے گی. تے فرمایا جے میرا پتر قاسم چلا گیا تے تکلیف کلا مینوں ہونی ہے. فرمایا قاسم لے جا. تے جدوں جناب قاسم دا وصال ہویا نا سرکار دی اکھاں وچ ہنجو نے. صحابہ پوچھدے نے یا رسول اللہ تسی بھی روندے ہو یا رسول اللہ تہاڈیاں اکھاں وچ بھی غم نے. فرمایا کائنات والیو جتھے رب نے مینوں رحمت للعالمین بنایا اوتھے ایک باپ بھی بنا چھڑیا. فطرتی تقاضا ہے کہ باپ نو اولاد دی تکلیف ہوندی ہے. باپ اگرچہ سخت نظر آندا ہے لیکن باپ دی سختی ایک اولاد واسطے نفع مند ثابت ہوندی ہے. حضرات ذوالفقار تے اج دی اولاد 70 سال دا باپ ہے تے 20 سال دا منڈا ہے تے 20 سال دا ہو کے 70 سال دے بابے نوں تینوں کی پتہ پتہ تے سانوں باڑا باپ نوں ایک لفظ کہے جاندے نے تینوں کی پتہ ہے نہ بیلیا تینوں کچھ نہیں پتہ سارا کچھ تیرے باپ نوں پتہ ہے. کیسی فرما برداری حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دا پتر عبداللہ بن عمر ہتھی شادی کیتی حضرت عمر پاک نے. ایک دیہڑے آکھن لگے پترا اپنی بیوی نوں طلاق دے دے. جناب عبداللہ بن عمر آندے نے بابا جان او دے وچ کوئی غلط خامی مینوں نظر نہیں آئی
تے میں طلاق نہیں دینی. حضرت عمر نبی پاک کی بارگاہ چل گیا. عرض کی یا رسول اللہ میں یہ گل کی تھی میری گل نہیں منی. سرکار نے بلایا. سرکار نے فرمایا تیرے باپ نے تینوں کی آکھیا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ باپ نے مینوں یہ گل آکھی ہے کہ اپنی بیوی نو طلاق دے دے تے مینوں کوئی غلط کام نظر نہیں آیا. فرمایا جو تیرا باپ ویندا ہے وہ تو نہیں ویندا. عرض کی تھی آقا حکم ہوئے. فرمایا جیڑا تیرے باپ دا حکم ہے وہی تیرے رسول دا بھی حکم ہے. اگر یہ گل ہوندی تو سرکار منع کر دیندے. گرامی قدر حضرات کیسا باپ ہے. اور حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ اس گل نو روایت کرتے ہیں. سرکار کائنات نے فرمایا کسی صورت وچ اولاد اپنے باپ دا حق ادا نہیں کر سکتا. صحابہ کی آپ سنا کوئی صورت ہوئے گی؟ فرمایا ہاں ایک صورت ہے کہ باپ قیدی ہوئے کسی دا غلام ہوئے تے پتر اپنی حلال کمائی وچوں اپنے باپ نو آزاد کرا لے پھر پتر نے اپنے باپ دا حق ادا کیتا ہے. ادروائز پتر اپنے باپ دا حق ادا نہیں کر سکتا. گرامی قدر حضرات اللہ اکبر. حالانکہ اللہ دا قرآن آخدا ہے الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى. فرمایا آزاد دے بدلے آزاد ہے غلام دے بدلے غلام. اگر تہاڈا کو آزاد بندہ مار دے تسی انہاں دا آزاد بندہ مار سکدے ہو. کوئی تہاڈا غلام مار دے تسی او دا غلام مار سکدے ہو. کوئی تہاڈی عورت نو مار دے تسی او دی عورت دا بدلہ لے سکدے ہو. لیکن قربان جاؤ مصطفیٰ فرمایا کہ اگر باپ اپنے پتر نو قتل کر دے تے باپ کو بدلہ نہیں لیا جا سکتا. باپ اگر پتر نو قتل کر دے تے باپ کو بدلہ نہیں لیا جا سکتا. حضرات آؤ پھر اس باپ تے اس پتر دی گل کر لینے ہاں. حضرات وقار باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے. حضرات باپ کون ہے؟ جڑا حلق تے چھری رکھن والا ہے. تے پتر کون ہے؟ کہن والا بابا چھری چلانا تیرا کم ہے صبر دا پہاڑ بن کے دکھانا میرا کم ہے. حضرت ابراہیم علیہ السلام دی گل کرا تے حضرت اسماعیل علیہ السلام دی گل کرنا چاہنا. حضرات ایک دیاڑے حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہو گئی. حضرت ابراہیم دے دل وچ خیال آیا پتر مٹھڑے میرے ہوندے نے میں جا کے اپنے پتر نو سینے لا کے آواں. حضرات ملک شام تو چل کے مکہ پاک اندر آ گئے. حضرات آ کے کنڈی کھڑکائی ایک بی بی باہر آ گئی. آپ پوچھتے نے ابراہیم اسماعیل بن ابراہیم دا کارے وے؟ او بی بی بول گیا دی جی بابا جی یہ کار اسماعیل علیہ السلام دے. فرماندے نے بچیے اسماعیل کتنے نے ملاقات کرن واسطے آیا. او بی بی بول گیا دی اسماعیل جنگلات وچ گئے نے. او بی بی بول گیا دی بابا جی تسی کون ہو؟ آپ فرمایا میں شامی بزرگ ہاں ملک شام وچ آیا ہاں تے میں مسافر ہاں. آپ نے پوچھا پترا کم کاج کیسے حالات کیسے نے؟ او بی بی بول گیا دی بابا جی کچھ نہ پوچھو رڑ گئے مر گئے اے مکمکائے ہو گیا کھان واسطے کوئی شے نہیں. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میری بچیے میں ہن واپس جان لگا. میرے پتر حضرت اسماعیل نو سلام دے وی نالے آکھی شام تو ایک بابا آیا سی ایک پیغام دے کے چلا گیا اور بول کے نہیں دسو بابا جی کی پیغام ہے؟ آپ فرماندے نے اسماعیل نو کہہ دیوی تیرے گھر دی چگاٹھ چنگی نہیں اس چگاٹھ نہیں بدل چھڑ دے. حضرات اسماعیل علیہ السلام جب گھر واپس آئے آپ آ کے پوچھتے نے میری بیوی ہے انہاں نے دس دے اج میرے بوئے تے کون آیا سی؟ پوچھدی تانوں کیویں پتہ کوئی آئے؟ آپ فرماندے نے اج مینوں اپنے خون دی خوشبو پئی آ رہی ہے. حضرات وقار نے آکھیا کہ بڈھا جا بابا آیا سی اے ملک شام وچ آیا سی. فرمایا او بابا کوئی عام نہیں تیرا سہر میرا بابا ابراہیم آ گیا. تے بی بی نو بول کے آندے نے بی بی اے کوئی پیغام دیتا ہے؟ بی بی بول کے بابا کہندا سی اپنے پتر نو آکھی اپنے شوہر نو آکھی اپنے گھر دی چگاٹھ نو بدل لے ایک چگاٹھ چنگی نہیں. آپ نے فرمایا پھر تیاری کر لے میں تینوں طلاق دے چھڈی.
میں تینوں طلاق دے چھڑی. اور وہ دی وجہ بھی ہے کیونکہ اللہ دا نبی پیڑا کام نہیں کر سکتا. وہ دی وجہ مصطفیٰ دا فرمان ہے. سرکار نے فرمایا کہ تواڈی باپ دی رضا وچ ہی تواڈے رب دی رضا ہے. تواڈے باپ دی ناراضگی وچ تواڈے رب دی ناراضگی ہے. انج کہہ لو جے باپ راضی عرش والا خدا بھی راضی ہو جاتا. جے باپ ناراض ہے تے پھر رب العالمین بھی ناراض نے. حضرات آپ نے طلاق دے چھڈی. دوجی گل ہی نہیں سنی میرے باپ نے کیا چھڑیا تے بس طلاق دے چھڈی. حضرات پھر دوسری شادی کی تھی. کچھ عرصے تو بعد پھر حضرت بابا جی ابراہیم علیہ السلام آئے. آگے کنڈی کھڑکائی. اتفاقی طور پہ اسماعیل علیہ السلام کا ہر کوئی نہیں. یا کنڈی کھڑکائی نا ایک بی بی نے پردے وچوں آواز دیتی بھائی کون ہے. آپ فرمان لگے میں شامی بزرگ ہاں تے مسافر ہاں. تو بی بی بول کہتی بابا جی پھر باہر کیوں کھلوتے ہو, اندر آ کے بیٹھ جاؤ, تسی مسافر ہو. حضرات خدمت کی تھی. پتہ نہیں میرا سوڑا ہے, بس بزرگ سمجھ کے خدمت کی تھی. پیر دھوتے کھانا شانا پیش کیتا تے بابا جی آکھن لگے تھیے میں چلنا. فرمایا نہیں بابا جی رات رہو, تسی مسافر ہو. فرمایا نہیں میں چلنا تے اسماعیل آوے گا میرا سلام دے دیں تے نالے ایک میرا پیغام دے دیں. عرض کی تھی بابا جی پیغام دسو. فرمایا اسماعیل نو آکھی تیرے گھر دی چواٹ بڑی چنگی ہے, اینو نہ بدلی, ہے تیرے واسطے بڑی فائدہ مند ہے. حضرات حضرت اسماعیل علیہ السلام جدو گھر آئے سلام سنیا پیغام سنیا تے آپ فرمان لگے تینوں پتہ ہی کون سی. آکھن لگی جی مینوں نہیں پتا. ایک بزرگ سن. فرمایا بابا کوئی عام نہیں, وہ تیرا سورا. اس واقعے تو پتہ چلیا کہ باپ دی رضا اندر اللہ دی رضا ہے. قرآن پاک دی سورہ مبارکہ سورہ الاعراف علماء فرمانے نے اعراف کیڑی شے ہے. اور مفسرین نے لکھیا کہ اعراف جہنم تے جنت دے درمیان ایک مقام ہے. اتھے جڑے لوگ ہون گے انہاں نوں نہ جنت دی خوشبو آئے گی نہ جہنم دا سزا ملے گی. بڑے شمار قول نے ایک قول اس تے یہ بھی ملتا ہے کہ اس جگہ تے او شہید ہون گے جڑے اپنے والدین دے نافرمان ہون گے. کی کیا میں وہ شہید ہون گے جڑے اپنے والدین دے نافرمان ہون گے. وہ مقام اعراف تے رہن گے. حضرات شہادت بڑا منصب ہے, لیکن بیلیو اللہ دی راج شہادت بھی رب او دی قبول کر دے جنہیں والدین اس تے راضی ہو جاتے ہیں. جب والدین راضی نہیں تو پھر انہوں جنت نہیں ملنی. علماء فرمانے نے انہوں شہیدان مقام اعراف اس واسطے رکھا جائے گا کہ والدین دی نافرمانی انہوں جنت وچ نہیں جان دے گی تے جڑا شہادت دا جام پیتے انہوں جہنم تو بچا کے رکھ لے گا. اور ایک روایت ہے کہ اللہ دعا نو معاف فرما کے اپنے فضل نال انہوں نے جنت عطا فرما دے گا. حضرات آؤ پھر حضرت سلیمان علیہ السلام دے باپ تے پتر دی گل کر لئیے. آپ دے دور وچ بھی ایک باپ تے پتر ہوئے نے. ذرا محبت نہ کہہ سکتے ہو سبحان اللہ. بابا سے کہیے ذرا سبحان اللہ. حضرت سلیمان علیہ السلام دا دور ہے. ایک باپ ہے, بڑا نیک باپ ہے. او دا پتر نے شراب پیتی تے شراب دے نشے میں تو گھر آیا تے باپ نے ڈکیا کہ پترا شراب نہ پیا کر. اس پتر نے نشے دی حالت وچ باپ دے منہ تے تھپڑ کٹ ماریا جدے نال اس باپ دی اکھ ضائع ہو گئی. جدوں نشہ ہولا ہویا تے آکھن لگا ابا تیری حالت کنے کیتی. آکھن لگا پتر شراب پیتی سی تے تو شراب دی حالت وچ میرے تھپڑ ماریا. وہ پتر دے دل تے گل وجی اونے آرا پڑھیا تے اپنا ہاتھ ہی کٹ دتا. کہندا بابا میں ہاتھ ہی نہیں رہن دینا جس ہاتھ نال میں اپنے باپ نو تھپڑ ماریا. حضرات دی وقار توجہ کرو. اے باپ اے مفت دیاں دعاواں اے بخشش دا مفت وسیلہ. حضرات دی وقار ایک باپ ایسی ہستی ہے جڑا قبر دیاں کنڈاں وچ بھی جا کے اپنی اولاد دے بارے سوچدا رہندا ہے. حضرات ساری زندگی اپنی جوانی نو اپنی اولاد دے قربان کر دیندا ہے, اپنی خواہشات نو اپنی اولاد دے قربان کر دیندا ہے. تائیوں تے میاں صاحب رحمتہ اللہ علیہ آپ فرماندے نے باپ مرے تے سر ننگا
باپ اپنی جوانی وال نہیں ویکھدا، اپنی صحت وال نہیں ویکھدا، اپنی ضروریات وال نہیں ویکھدا. پتر ادھی رات کو کہہ دینا ابا میں آ شے کھانی ہے تے باپ دے دل نوں ہاتھ پی جاندا ہے. وہ دی کوشش ہوندی ہے میں ہنے جا کے اپنی اولاد واسطے لے کے آ جاؤں. حضرات اے عظیم باپ ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا ایک دیہڑے سرکار دا غلام آیا سرکار دی بارگاہ تے مصطفیٰ فرمایا تیرے نال بابا کون ہے؟ تے عرض کردا ہے سرکار فرمایا من ھذا معک، اوے تیرے نال بابا کون ہے؟ عرض کیتی یا رسول اللہ میرا باپ ہے. سبحان اللہ. تے اج کی ہوندا ہے؟ اج یونیورسٹی وچ پڑھ جے بندہ تے باپ بیچارہ پٹھے چاردا ہوئے نا تے پتر شرمندگی دے مارے چ باپ دا نام ہی نہیں لیندا کہ لوگ میرا سٹینڈرڈ خراب کر دین گے. پر بیلیو حقیقت ہے وے اگر وہ باپ ساری زندگی جتیاں نہ گنڈدا تے تو ہی اس مقام تے نہیں سی آنا. اگر تینوں رب نے ڈاکٹر تے انجینئر تے فلاں بنایا نا تے اے تیرے باپ دی محنت دے صدقے نال ہی رب نے بنایا. حضرات آج لوگ اس گل کو اپنی واسطے فخر نہیں سمجھتے. اگر کسی دا باپ موچی ہوئے یعنی انہیں جی شرم محسوس کرتے ہیں سکول وچ دسن لگا جی میرا باپ موچی ہے. کیوں؟ میرے مصطفیٰ نے ہتھی جتیاں گنڈ کے دسیا ہے کہ قیامت تک جڑا میرا غلام جتیاں گنڈے انہوں کوئی بیڑا نہ مار سکے. جی مصطفیٰ بکریاں چار کے دسیے کہ بکریاں چارن والے نو ان پڑھ نہ سمجھنا، بکریاں چارن والے نو کمتر نہ سمجھنا. اے بکریاں چارنا اس نبی دی بھی سنت ہے جنہاں تساں کلمہ پڑھیا ہویا. انگریز ایک سیاستدان گزریا ہے مسٹر لارڈ جارج دا نام سی، بڑا بڑا سیاستدان بنیا تے او دا پیو کی کردا سی کھوتا ریڑا چلاندا سی. کی چلاندا سی؟ کھوتا ریڑا چلاندا سی. اج ساڈے معاشرے وچ بڑے ایسے لوگ نے کہ کسی نو تھوڑی چیز عزت مل جائے اے دا پیو تے اے کام کردا سی، اے دا تے اے کردا سی. حضرات محنت وچ کوئی لامہ نہیں، محنت وچ کوئی میڑا نہیں. جڑا بندہ سرکار فرمایا ایک مزدور دے ہتھاں نوں سرکار نے چوم لیا. سبحان اللہ. یارو قربان ہو جائیے اس مزدور دے ہتھاں تو جدے ہاتھ چومن واسطے کل کائنات ترس دیے اس مصطفیٰ نے مزدور دے ہتھاں نوں چوم لیا. عرض کیتی آقا گناہگار دے ہاتھ چوم دیو. سرکار فرمایا نا اللہ نو وہ ہاتھ بڑے پسند نے جڑے اپنے ہاتھ دے نال محنت کر کے کھوائی کرتے پے. محنت وچ مینا کوئی. حضرات توجہ مسٹر لارڈ جارج نے سپیچ کرنے واسطے ڈائس تے آیا. بڑا لکھاں لوکاں دا مجمع ہے تے مجمع وچ ایک بندہ پتہ کی بول کے آندا ہے لو جی اے دا پیو تے کھوتا ریڑا چلاندا سی، اے دا پیو تے کھوتا ریڑا چلاندا سی. ہن وڈیاں دیاں وڈیاں گلاں اونے غصہ نہیں کیتا. او مسکرا کے پتہ کیا کرنا کہا مینوں قبول ہے میرا باپ کھوتا ریڑا چلاندا سی. میں اس گل نوں ایکسپٹ کرنا کہ میرا باپ کھوتا ریڑا چلاندا سی پر مینوں اس گل تے فخر ہے میرا پیو مینوں حلال کھواندا سی. سبحان اللہ. اونے جڑی گل کیتی کہنے لگا پر افسوس اس گل دے وچ میرا باپ بھی چلا گیا اور ریڑا بھی چلا گیا کھوتا ایتھے بیٹھا ہے. تسی سمجھے کوئی تواڈے تو لنگی گل اور جلدی بھی گل تسی سمجھے نہیں گل میری کو بھائی مدر سمجھ گئے تاں ہی مسکرا رہے نے. انہیں جملہ کیا کیا کہ میرا باپ چلا گیا اور ریڑا بھی چلا گیا پر افسوس اس گل تے کھوتا ایتھے رہ گیا. ਇਹੋ ਜਿਹੇ ਖੋਤੇ ਸਾਡੇ ਮਾਸ਼ਰੇ ਵਿੱਚ ਬਹੁਤ ਪਾਏ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਦੇ ਸ਼ਜਰੇ ਨਸਬ ਭੁੱਲਣਗੇ ਤੇ ਆਖਣਗੇ ਲੋ ਜੀ ਮੇਰੇ ਦਾਦੇ ਦੀ 50 ਮਰਲੇ ਜ਼ਮੀਨ ਸੀ ਉਹ ਬਦਬਖਤਾ ਤੇਰੀ ਆਪਣੀ ਕਿੰਨੀ ਹੈ ਆਪਣੇ ਪੱਲੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ. ਹਜ਼ਰਤ ਕਿਸੇ ਵੱਲ ਨਾ ਵੇਖੋ ਕੌਣ ਕੀ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਆਪਣੇ ਵੱਲ ਵੇਖੋ ਮੈਂ ਕੀ ਕਰਦਾ ਪਿਆ ਹਾਂ. توجہ ہے گرامی قدر حضرات مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اس غلام نے فرمایا تیرے نال کون ہے؟ آپ کہنے لگا جی میرا باپ. سرکار نے فرمایا تینوں کچھ نصیحتاں کرنا چاہنا. عرض کی آقا حکم ہوئے. فرمایا فلا تمشی امامہ اپنے باپ دے نال جدو چلنے تے باپ تیرا اگے ہوئے تو باپ دے پیچھے چلنے کدی باپ دے اگے نہ ترن دی کوشش کری. پتہ ہے منو عثمان اللہ تو نہیں بھی آکھنی اللہ کہہ دینی چاہیے تے بھی ثواب نال جلا ہے. رب دی قسم نے اس گل
سرکار فرمایا فلا تمشی امامہ، اپنے پیو تو اگے نہ تری. آقا پھر فرمایا ولا تجلس قبلہ، اپنے باپ دے بہن تو پہلا کدی نہ بیٹھی. جے باپ آ جائے اٹھ کے کھڑا ہو جائے، باپ بیٹھے پھر اپنی جگہ تے بیٹھی. آقا پھر کی فرمایا کدی بھی اپنے باپ دا نام لے کے نہیں پکارنا. یہ نہیں آکھنا فلاں میرا باپ فلاں میرا باپ، بلکہ ادب نال ابو جی یا کوئی جڑا تسی یہ لفظ استعمال کرتے ہو. پھر سرکار فرمایا اپنے باپ نو گالی نہیں کڑوانی. آقا جی باپ نو گال نہیں کڑنی؟ فرمایا جدو کسی نے باپ نو تو گال کڑے گا تیرے باپ نو گال کڑ دے گا. حضرات یہ چار نصیحتاں میرے مصطفیٰ فرمائیاں. ایک دیہڑے میرے مصطفیٰ ماؤ دے چاہ گئے. استشفاق تو نام ملیا تے قیامت آتے مینوں پڑھ لیا. حضرات وقار میری سرکار ماؤ دے چاہ گئے، صحابہ کرام بیٹھے ہوئے نے. میری سرکار فرمایا میرے غلاموں تواڈے وچ کون ہے جڑا جنت دا درمیانہ دروازہ ویکھنا چاہتا؟ حضرات میرے مصطفیٰ دے غلام عرض کر رہے ہیں یا رسول اللہ اسی ویکھنا چاہنے ہیں. فرمایا پھر اٹھ جاؤ تے اپنے گھراں نوں تر جاؤ. آقا جی جنت دا دروازہ کیویں ویکھاں گے؟ فرمایا جا کے بڑے باپ دی شکل ویکھ لو. رب نے باپ نوں جنت دا درمیانہ دروازہ بنا چھڈیا. جنہاں دے تے ہے نے او تے سہولت تو فائدہ چک سکتے نے، جنہاں دے فوت ہو گئے نے سرکار فرمایا گھبران دی لوڑ کوئی نہیں. رب دی رحمت کو انچی ٹیپ لے کے ناپی تے نہیں نہ جا سکتی کہ رب دی رحمت انی ہے تے انی ہے. سرکار فرمایا جدا کو فوت ہو جائے او باپ دے سرانے تر جائے، سرانے والے پاسے باپ دی قبر تے بوسا لوے، رب انہوں زیارت دے ثواب عطا فرما چھڑے. گرامی قدر حضرات آؤ ایک اور باپ تے پتر دی گل کریں. پتر مٹھڑے میوے ہوندے نے. ایک بندہ سی او دے 10 پتر سن، 4 پتر سن. پتر مٹھے میوے ہوندے نے. ایک محاورہ تسی سنیا ہونا، میں ذرا اسرائی گل کرنا کا ذرا توجہ ہے نا بھی سارے نہیں. تسا محاورہ سنیا ہونا ہے، شروع تو لے کے میں بھی سندا آیا تسا بھی سنتے آئے ہو کہ کلا باپ 10 پتراں نوں پال لیندا ہے پر 10 پتر رل کے ایک باپ نو نہیں پال سکتے. یہ سنی سارے نے گل. یہ گل بالکل ٹھیک ہے، 100% گل ٹھیک ہے، لیکن اس تو اگلی گل تو تمہیں پتہ ہے نہیں پتا، وہ میں تمہیں دس دینا. سبحان اللہ کہہ چھوڑو گے پھر بس پتراں نو کلا باپ. توجہ رکھنا میرے کلے کلے جملے تھے. 10 پتراں نو کلا باپ رات دن کمائی کر کے پال سکتا ہے پر کلا باپ ہوئے 10 پتر نہیں پال سکتے. میں کہ گل بالکل ٹھیک ہے پر اگلی گل بھی سن لو. انہاں 10 پتراں نے پیو نو دن رات محنت کردا ویکھیا، کدی اپنے بڑے باپ دی خدمت کردا نہیں ویکھیا. نہیں سمجھے آپ بات؟ حضرات انہاں ویکھیا باپ ساری رات نماز لاندا رہیا پر کدی باپ نے اپنے باپ کی خدمت کی دی ہوندی کہ حضرات انہاں پتراں نوں پتہ ہوندا کہ جتھے محنت کرنی ہے اپنے بڑے باپ کی خدمت بھی کرنی ہے. حضرات یہ اور سادہ کرا کے نہیں سمجھو. انہاں 10 پتراں نے ساری رات باپ کی محنت ویکھی ہے پر کدی دادے ابو دی نتاں کوڑدا نہیں ویکھیا. جے ویکھیا ہوندا رب کعبہ دی قسم ہے اج تو اپنے باپ دی خدمت کر. پتر 10 رب نہ بھی دے تے چھڑوا کوئی نہیں، رب ایک ہی پتر دے گا پر تیرا خدمت گزار ہو جائے گا. سبحان اللہ. یہ ساڈا بھی قصور ہے، کلا پتراں دا قصور نہیں. انہاں پتراں نوں کنے دسنا کہ باپ دی خدمت کری دی ہے، وہ اساں ہی دسنا ہے. تے اسی منہ تے کہہ نہیں سکدے. اپنے بڑے باپ نوں سامبو کے انہاں نوں ویکھ کے اپنے ہی حیا آ جائے. جو ہے سبحان اللہ. حضرات وقار اے پتر مٹھڑے میوے ہوندے نے. عارف کھڑی رحمت اللہ علیہ آپ فرمانے نے سکھ پتراں دی پر ڈاٹی ہوندی ہتھ کہہ گن لوگی سیاںی اے میوہ تے نبیاں منگیا
جدو باپ وڈیرا ہویا نا گھر وچ رولا جہا پیا گیا کہ ابے نو کون سانبھے. حضرات یقین منو اگر یہ حکایت یہ روایت تواڈے سینے وچ جگہ لے گئی اور تسی عمل کر لیا یا میں عمل کر لیا, انشاءاللہ تہاڈی بخشش کا بھی سامان ہو جائے گا اور میری بخشش کا بھی سامان ہو جائے گا. توجہ نال سماعت کرنا. رولا پی گیا جی ابا جی نو کون سانبھے. سب تو جڑا چھوٹا پتر سی انہوں نے آکھیا لو بھئی جائیداد تسی تینے ونڈ لو تے سب تو وڈی جائیداد ابا مینوں دے دیو. انہاں کہا ٹھیک ہے جان چھڑ ابا چک تے چل ٹانڈا میڈا ہو جا. جائیداد انہاں ونڈ لئی. حضرات ہن وقت گزرتا رہیا. سبحان اللہ نام بھی آپ کو تے گل تے ہو ہی جانی ہے. وقت گزرتا جا رہا ہے, وقت گزرتا جا رہا ہے. حضرات اس باپ دا وقت قریب آ گیا. اس باپ نے ہاتھ چک لے اپنے پتر واسطے دعا کرن لگ گیا. حضرات میرے مصطفیٰ فرمایا 3 بندے ایسے نے جنہاں دی دعا دا کدی انکار اللہ نے نہیں کیتا. آقا کیڑے کیڑے فرمایا پہلا مظلوم ہے جنے اتے ظلم کیتا جے کسے واسطے دعا کر دے اللہ دی دعا نو قبول فرماندا ہے. دوسرا مسافر ہے تے میری سرکار فرمایا تیسرا باپ تے اپنی اولاد دے حق وچ دعا کر دے اللہ دی دعا نو قبول فرما لیندا ہے. اللہ تو سبحان دا وقت آ گیا. 600 سال روے وچ دنیا ہاتھ اڑک نو تر جانا تے کسے نال وفا نہیں کیتی. اس دنیا بے اعتباری تے کسے دے ایتھے یار پیر نہ لگے سب تر گئے والو واری تے جنہاں لئی تو اے پاپ کمائے اے کتھے او تیرے گھر دے لپی مٹھی مٹی دی پاپا اے گھر دے تیری اچھرا تے پڑھ درود کرانو آندے تے پھر نہیں پاندے اے پھیرا. اس پتر دا باپ فوت ہویا دعاواں لے لئیاں. ایک رات پتر ستا خواب وچ آواز آئی بیلیا فلاں جگہ تے تیرے واسطے 100 درہم پے نے جا کے اپنا حصہ چک لے. وہ کو ساڈے ورگا پتر تے نہیں سی نا حلال حرام دی تمیز تو بغیر ہی چک لوے. انہیں آکھیا بھائی نہ دس اس 100 درہم وچ میرے واسطے برکت ہے. انہیں آکھیا بھی برکت کوئی نہیں. انہیں کہا جی میں نہیں لینا. تجھی رات ستا خواب ہے جا تیرے واسطے 10 درہم پے نے. آکھنا کا برکت ہے وے. انہیں کہا جی برکت کوئی نہیں. بی بی آکھنا دی گھر وچ فاقہ چلدا پیا تسی لے آؤ. فرمایا میں کدی بے برکتی والا پیسہ گھر نہیں بڑھنا بھوکا مر جاواں گا. حضرات تیجی رات ستا خواب ہے تیرے واسطے 1 درہم ہے. آکھیا اچ برکت ہے. آکھیا برکت تے ہے وے. تے حضرات صبح اٹھیا جا کے اس 1 درہم نو چکیا تے جدوں چک کے واپس آن لگا رستے وچ مچھلی منڈی سی. او دا دل کیتا واہ دیر ہی ہو گئی ہے کوئی چنگا نہیں کھاتا. حضرات نے 1 درہم دیتا تے مچھلیاں دا جوڑا لے کے گھر وچ آ گیا. حضرات دی بیوی نے جدوں گوشت بنان لگی نا تے دوواں مچھلیاں وچوں قیمتی موتی نکل آئے. سبحان اللہ. او بولو سبحان اللہ. قیمتی موتی نکل آئے. حضرات وہ موتی جدو بی بی نے دیتا نا کہنے لگا تو بیعت میں ذرا یہ مول لوا کے نا. حضرات جدو جویلر شام تھی آیا نا سنیارے کو لایا کیا کہنے لگا جی اس موتی دی قیمت رہو. کہنے لگا جی پوری دکان ویچ کے بھی دا مول نہیں ادا ہوندا. حضرات نے آکھا نہیں کوئی تو طریقہ ہونے کا جی فلانا بادشاہ دی قیمت دے گا. حضرات بادشاہ نے بول گیا کہنے لگا جی بادشاہ سلامت دا موتی دیکھ لو یہ تواڈے محل وچ سونا لگے گا. حضرات نجومیاں تے اودے آنڈی گوانڈی جڑے سنیارے بیٹھے سنا کہ بادشاہ موتی بڑا قیمتی ہے جان نہ دمی لے لے تیرے محل وچ سونا لگے گا. حضرات نے آکھا نوجوان 10 کتنی قیمت رہنی. آکھن لگا 30 خچر اپنے خزانے نہ لد کے مینوں دے دے موتی تیرا ہو جائے گا. حضرات دے دیتا. بادشاہ کو کسی آکھا بادشاہ موتی کلا نہیں ہوندا یہ جوڑا ہوندا ہے نال دوسرا لب یہ کلا تے سونا نہیں لگدا. حضرات انہیں دوبارہ نوجوان نے بلایا بیلیا دوسرا موتی بھی ہے. انہیں کہا بالکل ہے. کہنے لگا وہ دوسرا دے گا. فرمایا دے دیاں گا پر قیمت ڈبل لگنی ہے. آکھنے لگا کتنی قیمت. آکھنے لگا 60
خچر خزانے نہ لد کے منو دے دے تے وہ موتی جڑا حضرات 90 خچر سونے تے خزانے نہ لد کے رب نے انہوں دے دیتے وجہ کی یہ میریو انہیں دنیا نہیں رکھی انہیں آکھیا دنیا جاندی ہے تے جاوے پر میرا باپ نہیں جانا چاہیے حضرات دنیا نے وہ کمال نہیں دکھایا